کدی شاید ہو نہیں سکتا کہ تساں بھی ویکھو کہ کدی اس طرح دے مہنگے علاقیاں دے اندر تے اعلی قسم دے جناب کوٹھیاں جڑیاں بڑیاں نے کدی اوتھے بھی ایویں دا پروگرام ہویا ہوئے کسے آکھیا ہوئے کہ حق دی گل کر برے نو برا آکھ تے چنگے نو چنگا آکھ کدی ویکھو گے سوچو بھی نہ ماشاءاللہ بحریہ ٹاؤن دے ساڈے ملک ریاض صاحب نے نا ماشاءاللہ ایڈی وڈی وڈی مسجد بنائی آ رہے ہیں غریباں دیاں زمیناں دے قبضے کر کے تے مسجد بنا دینی تساں مینوں دسو تے صحیح ایویں دی مسجد اللہ دی بارگاہ وچ قبول ہو سکدی میرے نبی نے او مسجد قباء بنائی سہل تے سہیل دو بچے سن تے یتیم سن میرے سرکار نے فرمایا ایتھے میں مسجد بنانا چاہنا انہاں کہ حضور اساں پیسے نہیں لیندے فرمایا اگر تساں کمان والے ہوندے تے وڈے ہوندے میں لے لینی سی میں یتیماں دی زمین تے مفت بھی مسجد بنانا نہیں چاہتا اونچا بول تے حضور نے فرمایا انہاں نو پیسے دیو جو انہاں دے بندے نے انہاں نو دیو کہ میرا نبی یتیماں دے نال ہمدردیاں کرن والا بن گیا یتیماں دے حق مار کے اپنے آپ نو آکھنا کہ میں بخشایا ایک کوئی ہور ہون گے اس طرح دی سند دے من والے ایک کوئی ہور شخصیات ہون گیاں فقیراں کولے نہیں اساں نوکراں میرے علی شاہ دے اساں نوکراں گولڑے دے بادشاہ دے کہ جس وقت انگریز نے آ کے آخیا سی او بابا ایک فتوا دے چاہ کے انگریز دی فوج وچ بھرتی ہونا جائز ہے فتوا دے تینوں مربیاں دی سینکڑا مربے زمین تیرے نامے لاواں گے نہراں وگدیاں ہون گیاں باغ لگے ہون گے تیرے نامے لا دیاں گے تے بابے نے کہا میں تیریاں زمیناں تے جاگیراں تے نہراں تے باغ جتی دی نوک تے رکھنا بابے دی زبان وچ فتوا او نکلے گا جو آمنہ دلال دی شریعت ہے بولو یہ تو ماشاءاللہ ہون کوئی نمک آ گیا نا جی ساری قوم میں نہ نہیں لینا بڑے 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 پیر ماشاءاللہ تواڈے پنڈی دے ایک بہت بڑے پیر نے جنہاں نال امریکن سیکیورٹی ہوندی کھرب پتی پیر ٹی وی جناب ہر وقت فوکس ہوئے نعت خور جناب حضرت نو میرا مرشد سونا آہا قوم روپیے سٹی آوے نعت خان دے آکھن نال سونا نہیں بندا جدوں اللہ کسی دا دل سونا کرے ادوں سونا بندا ہے ہائے کاش کوئی سمجھاون والا ہوئے بھائیو نعت خان تے ایک درباری اوندا تے کم ہے چاپلوسی کرنا 4 روپیہ پیچھے حضرت فاروق اعظم نے وین کرن والی بی بی نو ویکھیا تے سوٹی لے کے 2-4 سٹیاں تے فرمان لگے گیا وین کرن والی یہ تواڈے مردے نو نہیں روندی یہ اپنے پیسے نو روندی اس واسطے او اپنے مال نو روندا ہے او پیر دی شان نہیں او تے جڑے پیر دے آستانے تے جائے اوتھے ہی ماشاءاللہ شعر جوڑ کے کھلوتا ہوں تساں ویکھدے نے کہ ماشاءاللہ نعت خان ہوے قوالی اکو ہوندی ہے بس آستانے دا نام بدلدا ہے اوہی کم تے بلکہ کئی تے ایک نہیں 100 پیر دے مرید جتھے جانا ہے اوندا ہی مرید اوے مومن دا کم اے نہیں مومن ایک دھڑے دا ہوندا ہے مومن ہمیشہ یک گیر تے محکم گیر دا پابند ہوندا ہے بولو تو صحیح سیاسی بیعت کرن والا نہیں ہوندا مومن دا اکو پیر ہوندا ہے تے پیر وہی ہوندا ہے جڑا نبی دی شریعت تے چلے جڑا نبی دی شریعت تے نہ چلے او کدی پیر ہو سکدا جڑا کتیاں دی لڑائی دی صدارت کرے او پیر ہو سکدا بیلاں دی دوڑ دے اوتے دعا کراون تشریف لے آوے ایویں دا پیر کدی ہو سکدا جڑا اپنے پیو دے عرس دے اتے میلہ کرا کے لکیرانی چلاوے کدی پیر ہو سکدا اچھا تو بول ہائے خسرے نچدے ہون تے دعا منگی یا اللہ انہاں دا ثواب بزرگاں نو پہنچائے بڑا ثواب پہنچے بزرگ یہی کام کرنا ہے غصہ تو نہیں کیتا ہاں تے ماشاءاللہ پھر ساڈی پولیس مسجد دا سپیکر برداشت نہیں تے کوئی خسرا نچدا ہوئے نواز شریف صاحب وانگو شکلاں تے اکو جیسی ہیں نا پریشان نہ ہو تے کوئی ٹینشن نہیں کیسا ظلم اساں دیکھیا اللہ دی قسم اس معاشرے چ اساں بڑیاں فوجی حکومتاں دیکھیاں ڈکٹیٹر دیکھے بڑیاں نے فوجاں دی حکومتاں دے ظلم پڑے نے بڑے ستم پڑے نے فوجیاں دے لیکن ایسا کمینہ پن تے فوجیاں بھی نہیں کیتا کہ مسجد دے سپیکر کوئی لا کے لے جائے جو ماشاءاللہ عوامی حکومت کر دی پئی غوث پاک دی کتاب تے پابندی لگ جائے کہ جی ایک کتاب
اس واسطے کہ اس میں کچھ لوگوں کے خلاف باتیں لکھی ہوئی ہیں. پھر قرآن تے بھی پابندی لا دیو, کافروں کے خلاف بھی بہت گلاں لکھی. اونج ماشاءاللہ نصاب تعلیم بھی چوتے کٹ دیتی نے جہاد والی آیتاں جڑیاں ہوندیاں سن کافی سال پہلے, کہ جڑی آیتاں پڑھ کے تے بندے دے سینے دے اندر جذبہ جہاد اٹھدا سی, وہ آیتیں کٹ دیتی. ہن ایویں دی آیات انہاں دی ایسی تشریح پیش کیتی جائے گی کہ جن نال اے ثابت ہوئے کہ مسلمان بالکل ایسا پورا منے, کوئی کھلے بھی مارے تے اے چپ کر کے بیٹھا. ایمانداری نال دس, بے غیرت بندے دا کوئی دشمن ہوندا ہے؟ بولو تو صحیح. اپنے دشمن دے خلاف وہی بندہ کسے نو تیار کردا ہے جڑا غیرت مند ہو. کسے خسرے تو پوچھیا ہو تو اسلحہ کیوں نہیں رکھدا, انہیں کہ اپنا دشمن ہی کوئی. جڑا آیا دو تاڑیاں مار کے آکھیا بھئی جی ہوندا ہے سبحان. تے اس قوم دا کون دشمن؟ جڑے دشمن نے انہاں دے ہندوستان والے, او کہندے نے جی او ساڈا آئیڈیل ملک ہے. جڑے اپنے نے انہاں نو لتر مار کے کڈیا, مولوی نو سٹو جیل وچ, اس کو تمیز نہیں, ہمارے خلاف بات کرتا ہے. وہ تو آسمان تو اترے ہیں. فاروق اعظم جیسی ہستی دے بارے چ اگر کوئی بندہ گل کرے کہ آپ فرمان ہو لوگو, اگر میں نبی دی شریعت تے چلنا تو سبحان اللہ, اگر میں نہ چلنا تو مینوں تسی تے آیا جے زبردستی. تے ایک عورت بی بی عاتقہ کھڑی ہوئی, فکر نہ کر عمر, بڈھی اما کہندی پئی ہے فکر نہ کر عمر, میں جتی اتار کے کہندی ہے جویں چرخا چلاندے ہویاں اساں اپنے دھاگیاں نو اس جتی دے نال سیدھا کردے ہاں, جے تو نبی دی شریعت تو ہٹیا تے تینوں ایں دے نال سیدھا کر دے. اے عمر دے بارے جملہ بولیا جائے تے عمر دعا منگے, یا اللہ تیرا شکر ہے ایویں دے لوگ تو میرے سامنے کھڑے. میرے نبی دے درد اتے غیر آمن جھولی بھر کے جاواں. آؤ حضور دی سخاوت کی گل فرمائشی طور تے نہ آکھیا کہ گل سنا دیو, جے تساں تھکے کوئی نہیں تے میں سنا دینا. تھک کے بیٹھے ہو, پر ایک شرط اور بھی ہے. مسجد تو کتنی دور ہے؟ تقریباً 5 منٹ. لنگر بھی تیار ہے. اچھا, پر ایک گل ہے, تساں زور بھی نہیں پڑھی ہے نا جی. زور بھی پڑھو گے ہونے چل گئے, لنگر تو پہلے تے اثر بھی پڑھو گے. زور پڑھ کے لنگر کھاؤ گے تے لنگر کھا کے اثر پڑھو گے. تے جی وعدہ کر دے ہو تو پھر میں تقریر اگے کرنا 2 گلاں نہیں تے پھر میں مکا چلا. ہاتھ کھڑا کر کے وہ بندہ آکھے جڑا بندہ واقعی پڑھن دا موڈ رکھدا ہے, تے جنہیں بہانہ بڑا میرے کپڑے ٹھیک نہیں ہیں. بھئی تو مجھے چار دا رہے, گوبر ملتا رہا بھی تو تیرے کپڑے ٹھیک نہیں. اتنے آ گیا ہے ادو تک ٹھیک سن, مسجد تے جان واسطے تیرے کپڑے ٹھیک نہیں. جانا اچھا بولو. مصطفیٰ کریم نے غلام آؤ چلیے مدینے والے کو, جن سخاوت ویکھ کے غیر بھی کلمہ پڑھ جاندے. میرے رحمت للعالمین علماء, میرے نبی دی حیات ظاہری ہے. ایک بچہ ہے یہودیاں دا تے ہے یتیم, ایک دن اپنی ماں کو آیا آ کے آندا اماں کیا تو میرے نال محبت نہیں کردی ہو, کیا تینوں میرے نال پیار نہیں ہے. تے ماں نے اپنے 10 سال دے اس بچے نو سینے نال لا لیا. اوے بچیا کدی پتر بھی کوڑے ہوندے نے, کیا کدی ماواں نو اولاد تو بھی نفرت آندیاں نے. او میرے جگر دے ٹکڑے تو میری کس واسطے جملہ بولے آئی؟ آکھیا اما اس واسطے کہ جس ویلے میں کھیلن جانا دوپہر نو میرے یاراں دیا ماما آواز دے دیا, کوئی آندی ہے بیٹا میں نے تمہارے لیے ہریسا بنایا, بیٹا میں نے تمہارے لیے حلوہ بنایا, کھانا بنایا, لیکن اما تو کدی بھی آواز نہیں دیتی, کدی تو بھی میرے واسطے اچھی چیز بنائی ہے. تے اس ویلے ماں کہہ دیا میرے بیٹے اور میرے جگر دے ٹکڑے, انہاں کول پیسہ ہے, انہاں کول مال ہے, تیری اما غریب ہے. تو ایک چرخا جڑا سامنے پہ آئے یہی چلا دیا تے میں تیرے واسطے روٹی لے آنی ہوں. ایک میں بدر تے چادر جڑی میں پا کے بیٹھی ہوں, اس تو علاوہ تیری اماں دے کپڑے کوئی نہیں. تینوں پتہ ہے میں مزدوری کرن جوگی کوئی نہیں, میری قمیض بھی نہیں کہ جنوں پا کے میں باہر چلی جاؤں. تیری اماں کتھوں تیرے واسطے کھانے بنائے. اچھا جا پھر کسے کو
کو میرے واسطے قمیض لے آؤ، تیری اما کو قمیض آ جائے، میں کسے دی مزدوری کر لواں گی پر تینوں کھانے دیواں گی۔ حتیٰ کہ میرے دوست اور جوان، میرے دوست اور بچہ دوڑ پہ آئے، آ کے چاچے دا در کھڑکایا، تائے دا در کھڑکایا، لو سردی دھرتی تے آون والے ہو، کہندا پھردا ہے چاچا چاچا میری اما نے کپڑے نہیں، مہربانی کر قمیض دے دے میری اما جو گا، میں تیرا شکریہ ادا کراں گا۔ چاچے بھی دھکے مار کے کر دیتا، رشتہ داراں نے در بند کر لے، واپس روندا آندا ہے اس واسطے کہ غریباں دا کوئی بھی نہیں ہوندا۔ ایتھے تساں بھی جان دے ہو انگلینڈیاں دے بڑے رشتہ دار، امریکیاں دے بڑے رشتہ دار، دبئی تے سعودی جنہاں دے کھلوتے نے انہاں دے بڑے رشتہ دار، لیکن جدے کھاون دی روٹی نہیں ہوندے اپنے بھی اپنے کوئی نہیں۔ میاں صاحب فرماندے پیڑاں وچوں پیڑ انوکھی تے جس دا نام غریبی، کنڈ ولا کے ٹر جاندے نے سب رشتے دار قریبی۔ میرے مصطفیٰ کریم نے علماء جس ویلے رحمت للعالمین رحمت للعالمین دے شہر مدینہ وچ گزردے ماں دے گھر والا دا پیا خیال آیا کیوں نہ مسلمانہ دے نبی کو لو ہو لو، حضور کو لایا ہے محفل سجی ہے، پیچھے بیٹھ گیا، اگے بلایا گیا، سامنے آیا پوچھیا کسے نے کیوں آیا ہے؟ کہنا جی مینو میری غریبی لے آئی ہے، مینو میری اما دی محتاجی لے آئی ہے، میری اما نے کپڑے نہیں اج اس واسطے آیا، بڑی دھم سنی ہے محمد عربی دی سخاوت دی، سوچے آئے کوئی کپڑا مل جاوے میں شکریہ ادا کراں گا۔ میرے نبی نے فرمایا اے اج آخری جوڑا ہے جڑا میں پا کے بیٹھا ہویا ہوں، اے دے اتے بھی 2 پیوند لگے ہوئے ہیں، اس تو علاوہ تے گھر وچ بھی کوئی کپڑا کوئی نہیں۔ اے جملہ جے بولیا تے بچہ اٹھ کے جاون لگا، کسے پوچھیا کیوں جانا پہ آیا؟ کہنا ہے جی بس تہاڈی مجبوری ہے، میرے کول کپڑے کوئی تہاڈے کول کپڑے نہیں، تے کوئی بات نہیں میں پھر کدی آ جاواں گا۔ تے میرے آقا نے رحمت والی اپنی قمیض اتاری ہے، اس بوئے تو خالی کیویں جا سکدا ہے؟ ایتھے گئے تے دشمن بھی کدی خالی نہیں مڑے، بچہ کیویں خالی جائے؟ حضور نے اپنی رحمت والی قمیض اتاری، او دے ہاتھ دتی، فرمایا اللہ اپنے محمد نو ہور دے گا، تو میری قمیض لے جا۔ قمیض لے کے ٹر پیا، میرے نبی نو پلٹ کے ویکھے، حضور اٹھ کے گھر جاون لگے، میرے نبی دی مہر نبوت تے نظر پئی ہے، نالے ویکھدا ہے نالے روندا ہے۔ کیا عرب وچ ایویں دے وی سخی ہوندے نے جڑے بدن دے کپڑے وی کسے نو دے دیندے؟ کیا عرب وچ ایسے وی سخی ہوندے نے جس جگہ تے غریباں دی زمیناں تے قبضے کرن والے لوکاں دی کمی نہ ہوئے، جتے چاچے تے تائے دھکے مارن؟ کیا ایسے بھی دھرتی تے انسان ہو جڑے بدن دے کپڑے بھی اتار کے کسے نو دے چھوڑ دے لے؟ کہندا کی جا رہا ہوئے گا صدا وسدا روے تے دوارا یا رسول اللہ، پڑھیے پڑھیے صدا وسدا روے تیرا رسول اللہ، صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہو دے غریب دا گزارا کپڑے دیتے جدو
جدو میرے نبی دے کپڑیاں دی خوشبو آندی اما نے سونگی ہے. ذرا غور کر میرے نبی دے پسینے دی خوشبو نال کسے دا مقابلہ نہیں. حضور دے بدن تے لگی قمیض دی خوشبو دا کون اللہ دا کرے. تے پوچھیا ہے اما نے وے پترا اے کیڑے رشتہ دار نے دتی ہے؟ رو کے ماں دے گلے لگ گیا ہے. اما رشتہ دار نے نہیں دتی, نبیاں دے سردار نے دتی. تے نال کہندا ہے اما کیوں منگوائی سی؟ آکھیا بیٹا تیرے واسطے آلہ کھانے بناون واسطے, مزدوریاں واسطے. اما مزدوری نہ کری, اما میں تینوں نہیں بھیجاں گا, تو میرے واسطے محنت کر. ایک گل من لے اپنے پتر دی, میں رکھی سکھی کھا لواں گا, میں کدی تیرے تو کھانے نہیں منگاں گا. آکھیا بول میرے بیٹے تیری نہیں مننی تے کیندی مننی ہے؟ آکھیا اما چل محمد دا کلمہ پڑھی. اما جیویں محمد غریباں نال سلوک کردا ہے ایویں تے کوئی نہیں کردا. علماء فرماندے نے سمجھو حضور نے قمیض نہیں سی بھیجی بلکہ قمیض دی شکل وچ اسلامی گھر بھیج چھوڑیا سی. ادھر قمیض گھر وڑی ہے, ادھر زبان تے کلمے جاری ہو گئے. لا الا اللہ حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ. مصطفیٰ کریم نے غلامو میرا نبی تے غیراں دیاں جھولیاں بھرے تے ساڈے غریب ساڈے پنڈاں دے اندر غریب دی بیٹی دے والاں وچ چاندی آ جائے تے 10 لاکھ دے کتے رکھن والے دی جیب وچ لاکھ روپیہ بھی غریب دی بیٹی دی شادی واسطے نہ ہوئے. میں کہنا چاہنا ساڈے 20 لاکھ دے بیل رکھن والے دی جیب دے اندر غریب دی دھی دی رخصتی واسطے لاکھ روپیہ بھی جیب وچ نہ ہوئے. دن قیامت دا ہوئے گا, اللہ کریم تینو مصطفیٰ دے سامنے جدو کھڑا کرے گا, میں کہنا چاہنا اس ویلے سوچ تے لے تیرا جواب کی ہوئے گا. حضور نو تو کیویں مطمئن کرے گا؟ اس ویلے میاں صاحب فرما گئے, ترجمانی کر گئے کہ اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری, جس دن آکھیا سرور عالم تو نہیں امت میری. سونے پھر کتھے جاواں گے؟ سارے نبیاں دے دراں تو مڑ کے حضور دے در تے آنا ہے, تے حضور دے در تو بھی دھکا ملیا تے کدھر جاواں گے؟ وعدہ کر دے ہو آج تو بعد فضول قسم دے کھیل چھوڑ کے اللہ دے حبیب دی اتباع دی کوشش فرماؤ گے. ہاتھ کھڑا کر کے بولو انشاءاللہ, اونچا بولو انشاءاللہ.